السلام علیکم جی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو ویریو؟ سیانے کہندے نیں، راہ پیا جانے تے یا واہ پیا جانے۔ ایتھے یوٹیوبر جیہڑے نیں، بڑیاں ہوراں موضوعاں تے بہت بہت گلاں کردے نیں، ہوراں تے بڑے لیکچر دیندے نیں، ہیں۔ تے پر کساناں دے بارے تے کوئی گل نہیں کردا۔ اک دو بھرا نیں جیہڑے کہ نا، انجم سرویا صاحب ہو گئے یا اپنا پاشا جٹ ہو گیا کھکھاں والا، ایہہ بندے دو چار جیہڑے وچ نیں ہیگے آ جیہڑے گل کرن ڈئے نیں کسان دے بارے، ہیں۔ نہیں تے ہور کوئی یوٹیوبر جیہڑا نا کسے دے بارے، کوئی کسان جیہڑا نا کسے دے بارے وی کوئی گل نہیں کرن ڈیا ہے۔ تے کساناں نوں جیہڑا نا ہر پاسیوں میں کہنا کہ ایہناں نے، ساڈے سیاسی لیڈراں نے جیہڑا نا ایہناں نے ڈنڈا چاڑھیا وا ہر پاسیوں ہی، ہیں۔ جے ایہناں نوں مثال دے طور تے کھاداں وا تے کھاداں دا ٹیکا وی ایہناں نوں لگن ڈیا۔ جے اپنا آ جاندے کنک دے ریٹ ول یا کسے وی فصل دی جیہڑا وی کوئی وی جنس آ نا، کسے دے ریٹ ول نوں آ جاوو، میں کہنا تے ساراں پاسیوں ایہناں نوں ایہہ ٹیکا لگن ڈیا آ۔ تے جدوں لینے ہوندے آ ایہناں نے ووٹ سیاسی لیڈراں نے، ہیں، ایہناں نے اودوں جیہڑے نے پنڈاں دے وچ ایں آن کے پھردے آ بھئی میں کہنا کہ کلے کلے بندے نال ایہہ آن کے تے دعا سلاماں لیندے آ۔ جیہنوں جاندے اوہنے تاں لینی ہی لینی اے، جیہنوں نہیں وی جاندے اوہنوں وی سلوٹاں ماردے دوروں، ہیں، اودوں ووٹ لینے ہوندے آ۔ جدوں فیر ایہہ آپس دے اندر ساڈے پنڈاں دے اندر ایہہ حالات بن گئے ایہناں سیاسی لیڈراں دی وجہ توں، ووٹاں دی وجہ توں ہی، بھئی جیہڑا نا لوک جیہڑے آ آپس وچ اوہناں دیاں رشتے داریاں جیہڑیاں اک دوجے دے نالوں ختم ہوندیاں جان ڈئیاں نیں ووٹاں دی خاطر، بھئی فلانیا توں اوہنوں کیوں دتے تے فلانیا توں اوہنوں کیوں دتے، ہیں۔ تے ایہہ آپ جا کے جیہڑا وا مڑ کے نا ایتھوں ووٹ لے کے تے جا کے اسمبلی ہال دے وچ میں کہنا لت تے لت رکھ کے بہہ جاندے۔ کوئی بندہ کسے کسان دے بارے، کسے مزدور دے بارے، کسے دے بارے کوئی گل نہیں کردا، ہیں۔ کی گل آ؟ ایہناں نے ووٹ نہیں لئے ساڈے کولوں؟ ووٹ اس واسطے لئے سی کہ اوتھے جا کے لت تے لت رکھ کے ایں بہہ جاندے کہ جداں اسیں مڑ کے اس علاقے دے وچ جانا ہی نہیں یا ایہناں لوکاں نوں اسیں ملنا نہیں۔ جداں دی تاحیات واسطے جیہڑی سیٹ ایہناں نوں ملی اے نا، ایہہ تاحیات واسطے ہی مل گئی اے، مڑ کے اس علاقے چ ووٹ لین نہیں اسیں جانا۔ یا ایہہ جیہڑی سیٹ جیہڑی اے نا، ایہہ سانوں جیہڑی مل گئی اے نا، تے اسیں ایہدے اتے ہن بیٹھے رہنا وا، سانوں کسے نے لاہ نہیں سکنا۔ گل ایہہ نہیں گی ہیگی۔ گل جیہڑی ووٹ وا نا، ہن میں کہنا کہ جیہڑا ملاں والے ہو گئے، ایہناں نوں بڑی ترجیح دیندے نیں۔ او خدا دیو بندیو، ملاں والیاں نے تے نہیں جتایا، ووٹ تے دتے ایہناں کساناں نے، جیہڑے وچارے کوئی کلے 2 کلے والے آ یا لا لو کہ ادھے مربعے تک، ایہناں نوں کی سہولتاں دے دتیاں تسیں، ہیں؟ او ملاں والیاں نوں سہولتاں دے دتیاں، فیکٹریاں والیاں نوں سہولتاں دے دتیاں، او جنے وی وڈے وڈے جیہڑے ہیگے، اوہناں نوں تاں سہولتاں دے دتیاں۔ تے جیہڑا ایہہ بیٹھا اے وچارا کسان، جیہڑا کلے، ادھے کلے، 2 کلیاں دا مالک آ یا ادھے مربعے تک دا مالک آ، ایہنوں تسیں کی سہولت دتی، ہیں؟ او گل ایہہ کرن والی کوئی رہ ہی نہیں گئی ہیگی۔ میں کہنا کسان جیہڑا نا ہر پاسیوں پسن ڈیا، کھاداں دے ریٹ ولوں آ جاؤ، تے جے اگر کوئی اپنا لا لو کنک دے ریٹ ول آ جائیے، جے آ پچھے تل بیجے، تلاں دے ریٹ ول آ جائیے، یا مکئی دے ریٹ ول آ جائیے، ہر پاسیوں کسان نوں جیہڑا نا ایہہ چھتر پین ڈئے آ۔ کوئی ایہدی جیہڑا نا آواز چکن والا نہیں ہیگا، کوئی کسے نوں جا کے پچھن والا نہیں ہے۔ تے گل ایہہ اوہ بنی اے بھئی اوہ سانوں نا ہن ایہناں نوں چنگم دے دتی اے اک، بھئی لے ایہہ چنگم جیہڑی اے نا ٹریکٹر والی، یا کسان کارڈ سی تے ہن ٹریکٹر والی دے دتی بھئی تہانوں اسیں ٹریکٹر دیاں گے۔ لے اوہ چنگم ایداں دی سانوں دے دتی اے کہ اوہ اسیں نہ سٹن جوگے، نہ اوہنوں گانہہ لنگھاؤن جوگے، ہیں۔ جے اوہنوں اندر لنگھاؤندے آں تاں وی مردے آں تے جے باہر سٹدے آں تاں وی مردے آں، نہ اسیں نہ کرن جوگے، نہ ہاں کرن جوگے، ملنا کھڑے کدے ہوئے آں۔ آہ حالات بنے آ۔ اوہ پہلوں ریٹ چیزاں دے ایداں ریٹ اوہناں دے کر دتے کہ کسان نوں ہن ٹریکٹر دے کے تے اوہدے مونہہ چ چنگم دے دتی بھئی لے چپ کر کے نا ایہدی اگالی کردا رہوے، ایہہ بولے ہی نہ۔ آہ حالات بن گئے آ۔ میں کہنا کہ یار، ایہہ ساڈے پنڈاں دے وچ آن کے حالات تے ویکھو کساناں دے۔ تسیں تاں ووٹ لے کے چلے گئے، اسمبلی ہالاں چ بہہ گئے جا کے، ہیں، نہ کسے نے فیر کسے واسطے کوئی گل کیتی۔ ایتھے کساناں دے نال جو ہون ڈئی، کیہڑی چکی چ پسن ڈئے، ایہناں نوں کوئی آن کے پچھن والا ہے؟ کوئی نہیں ایہناں نوں آن کے پچھن ڈیا۔ ایہہ اپنے سر تے آپ ڈئے، اپنے جو کرن ڈئے، کوئی کرن ڈئے آ۔ تے ووٹ لین واسطے جیہڑا جدوں کوئی آ جاندا بھئی اوہ ووٹ کہندا وا کہ بھئی ایہہ مینوں دے دیو، اوہ کہندا مینوں دے دیو۔ جیہنوں وی ووٹ دتے آ نا، اوہنے آہ حالات کیتا ساڈے ملک دے نال، ساڈے کساناں دے نال۔ کسے نے کسے دی جا کے جیہڑا نا کسان نوں جیہڑی کوئی کسے قسم دی کوئی سہولت نہیں اج تک دتی ہیگی۔ خاص طور تے جیہڑے چھوٹے زمیندار آ، ایہناں نوں۔ چھوٹے زمینداراں دے ووٹ نہیں ہیگے؟ ایہہ پاکستانی نہیں ہیگے؟ ایہہ پاکستان چ نہیں رہندے؟ یا ایہہ حق نہیں رکھدے؟ ایہناں دا ووٹ جیہڑا اوہ جعلی سیگا؟ یا ایہناں دے ووٹ دے وچ اوہ طاقت نہیں ہیگی؟ ہیں؟ میں کہنا کہ کسان جیہڑے آ، ایہہ چھوٹے چھوٹے جیہڑے کسان آ نا، ایہناں دے ووٹ زیادہ گئے ہوندے آ۔ جیہڑے وڈے ملاں دے مالک آ یا فیکٹریاں دے مالک آ، اوہناں دے نہیں ہے، ایہناں دے ووٹ زیادہ آ، پنڈاں دے وچ ووٹ زیادہ آ، اکٹھے کر کے لے کے جاندے نیں۔ تے اوتھے جا کے کوئی گل نہیں کردا۔ ایہناں نوں ہر قسم دا ٹیکا جیہڑا نا اوہ کساناں نوں لایا جان ڈیا۔ فیر اوتھے اسمبلی ہالاں چ میں کہنا کہ آہ پنڈاں دے وچ نا ساڈے ہجے سیال کماد چھلن نہیں اسیں لگے ہجے۔ ہجے کماد چھلنا شروع نہیں کیتا تے پنڈاں دے وچ اعلان ہو وی گیا وا بھئی جیہڑا وا نا کوئی بندہ جیہڑا نا اپنے کھوری نوں اگ نہ لاوے۔ ہیں، دھواں ہوندا جی، سموگ پھیلدی اے۔ میں کہنا اسمبلی ہال چ ایہناں نے اوہ کیہڑے کیمرے فٹ کیتے آ، ایہہ جیہڑے ساڈے ایہہ سموگ، جیہڑے ایہناں دا اگ دس پیندی اے اوہناں کیمریاں دے وچ، یا دھواں دس پیندا ایڈی دور ایہناں نوں اسمبلی ہال بیٹھیاں اوہناں کیمریاں دے وچ، ہیں۔ اوہناں کیمریاں چ ایہہ نہیں نظر آؤندا کہ کھاد the rate کی آ۔ اوہناں کیمریاں چ ایہہ نہیں نظر آؤندا کنک the rate اسیں کی کیتا۔ اوہناں کیمریاں چ ایہہ نہیں نظر آؤندا کہ تلاں the rate کی آ۔ اوہناں کیمریاں چ ایہہ نظر نہیں آؤندا کہ کسان جیہڑا وا وچارا ڈیرے آوے، اپنے ڈیرے آوے تے ڈیرے دے رنڈی رونے نہیں مکدے، جے گھر چل جاوے تے گھر دے رنڈی رونے نہیں مکدے، اوتھے بجلی دا بل نہیں مان، اوتھے گیس دا بل نہیں مان ہے۔ اوہ کی کرے وچارا؟ جے ڈیرے آ جاندا، اوہ کہندا وی میں ایتھے، کہندے جی باہر نکلنا چاہیدا کھلی ہوا دے وچ۔ میں کہیا کھلی ہوا دے وچ وی آن کے تنگ ہی آ، گھر تاں اوہنے تنگ ہونا ہی ہونا۔ آہ حالات بنے آ۔ ایہہ تے اوہ گل بن گئی اے نا، اوہ وی اوہ یار سیٹ تاں مل گئی ایہناں نوں، لیکن ایہناں نے عوام واسطے کیتا کی؟ کچھ وی نہ۔ اوہ گل اوہ بن گئی اے کہ نا، اوہ جداں اک بی بی سی نا، اوہ گھر اپنے ویہڑا پئی لپے، مٹی لاوے، تے اوہ باہر کوئی منگن والا آیا، اوہنے صدا دتی، تے بی بی دے ہن ہتھ لبڑے سی، اوہنوں دبا دب کہندی وی ویرا آپے جا کے نا چاٹی چوں پا لا، میرے تاں ہتھ لبڑے آ۔ اوہ جانے جا کے نا، اوہ چاٹی چ اوہنے دیکھیا تے منگن والے نے، اوہ دیکھیا تے چاٹی ویہلی، اینے نوں مائی آ گئی۔ مائی آن کے اتے کہندی، ہائے وے اونتریا، سارا ہی پا لیا ای او، ہیں؟ دبا دب اوہدے کول اوہدی جیہڑی جھل سی، جیہدے چ آٹا پایا سی اوہنے، اوہ پھڑ کے تے اوہدے کول رکھ کے اپنے کول کہندی، لے، ایہہ اک لپ پا کے کہندی، آہ لے، جا عیش کر، کہندی۔ اوہ حساب ساڈی گورنمنٹ نے ساڈے نال کیتا آ۔